ایک مصرع میں طویل شاہ اور بار بار حکم دیتے کہ مولا دے جشن دا دن ہے سادات دے حکم دی تعمیل میں اپنے آپ تے واجب سمجھدا گل سمجھا جے کوئی نہ اے علی نو پیر بنائے زندگی دا پتا تا کوئی نہیں نا عمر بے وفا ہے بابا کوئی پتا نہیں زندگی دا اعلان پہ کریں دا کڑی گل پیا دا علی نو پیر بنائے علی نو پیر بنائے متا ایویں مر جائے متا ایویں مر جائے چار دن ہوندا ہے دنیا تے پھیرا انسان دا شیعہ دے مروی ذاکر علی علیہ السلام دے قصیدے پڑھ دن حسن آئین دے نانے دی عظمت نہیں سنوائیں دے سید کسرا آلے ہو جب مصرے دا منو بار بار حکم ملے وہ پڑھنا چاہتا جے توڑا مزاج ہوئے توڑے پروگرام ہوئے تا آج دے جشن اچ میں دعاں بھرامان دی عظمت دا مشترکہ مصرا نہ پڑھ دے وہاں شیر قابل توجہ کڑی گل پیادا بچھڑے ملا نبی بجھ دے بچا چھت تلوار نال اتے دے پل دی چھت جان دیو نا تلوار نال اتے وال نال باریک تے اگ نال گرم سید کسرا لیاو دانا لوگ بیٹھے ہو مینوں سوچ کے دسو جس پل دی چھت تلوار تو تیز ہوے خالق نے کیڑی بہترین پل بنوائی لنگھن واسطے ایویں گل مصرات کرنا چاہندا اے جنہاں دا اس پل تو لنگھن دا پروگرام اے جنہاں دی صلاح اے پل تو لنگھن دی تھوڑا پروگرام ہوئے تو پول تو لنگن واسطے ایک نسخہ دسا بولو میرے نال جی جی شاہ جی حیدری فاضلی شاہ جی تھوڑے جذبات دے ترجمے وچ مصرع پڑھنا چاہندا مشورہ بڑے نا کڑی گل پیادا پول والا بندے رکھا کرنا
Come on.